لطف نماز وچ ہے اے گال اج تئی راز وچ ہے سجدے وچ حسین سجدے وچ سر نہیں چکیا حسین تے اج بھی نماز وچ ہے یا فرمایا سجدے وچ حسین نے سر نہیں چکیا حسین تے اج بھی نماز وچ ہے او ایمان والی بہن اللہ رب العزت نے قرآن کریم فرقان حمید ارشاد فرمایا الصلاۃ معراج المؤمنین کہ بے شک نماز مومن دی معراج ہوے تواڈے میرے نبی عرشاں دے پہنچے اللہ جویں مینوں دیدار کرایا میرے سارے امتیاں نو دیدار کرا دے اے لجپال نبی نے دنیا تے آئے تے امت دا ذکر کیتا ہے عرشاں تے گئے تے امت نو یاد فرما رہے نے فرمایا ربا جویں مینوں دیدار کرایا اللہ معراج کرائے اے اللہ تاکہ میرے سارے امتیاں نو ایویں دیدار کروا دے اللہ فرمایا محبوبہ تیرا کہنا میں ٹال نہیں سکنا تیرے ورگی معراج میں کسے نو کروا نہیں سکنا آ سن تن میں تحفہ دینا تیرا امتی تحفے نو لوے گا پڑے گا معراج معراج ہو جائے گی محبوب عرض کی تیرا با تحفہ کیڑا ہے فرمایا صلاۃ معراج المؤمنین نماز مومن دی معراج ہوے گی نماز مومن دی معراج ہوے گی فرمایا جڑا تیرا امتی نماز پڑھے گا او دی معراج معراج ہو جاوے گی علماء کرام لکھتے ہیں اگر بندے نو پتہ چل جائے کہ سجدے دے اندر جدو بندہ ہوندا ہے نا اللہ دی کتنی رحمتاں نازل ہوندی ہیں اگر پتہ ہوندا نا تو قیامت تک سجدے وچوں بندہ سر ہی نہیں چکے گا پتہ ہوئے انسان نو تو قیامت تک سجدے دے وچوں سر نہیں اٹھائے گا اتنی بے شمار اگو اللہ رحمتاں نازل فرما دیتا ہے آؤ میری بہنوں ملتا ہے کیا نماز میں مسجد میں جا کر دیکھو ملتا ہے خدا نماز میں سجدے میں آ کر تو دیکھو سجدے میں آ کر تو دیکھو حضرت سلیمان فارسی فرماندے ایک مرتبہ بی فاطمہ الزہرا دے گھر تشریف لے کے گیا ویکھیا تو حضرت فاطمہ الزہرا چکی چلا رہی سی سبحان اللہ جنت دی عورتاں دی سردار میری بہنوں چکیاں چلا چلا کے ہتھاں تے چھالے بن چکے نے چکی چلا کے آٹا پیس رہی نے اثر دی اذان ہوئی چکی چلانا چھڑ دیتی فوراً جے میں اذان دی آواز سنی نماز واسطے کھڑیاں ہو گئی آواز نہیں آئی سبحان اللہ سلیمان فارسی فرماندے نگاہاں نے بڑا عجیب منظر ویکھیا ہے بی بی فاطمہ الزہرا چکی چھڑ کے نماز واسطے کھڑیاں ہویاں نے مصلی بچھایا نماز شروع کیتی ہے چکی خود بخود چلنا شروع ہو گئی چکی خود بخود پئی چل دی ہے اللہ اکبر پتہ چلیا ایمان والی بہنوں اے او زہرا ہے اگر حتیٰ کہ بچن دودھ پلا رہی رب دا قرآن سنا رہی چکیاں چلا دی رب دا قرآن پڑھ دی گھر دا جو بھی کم کر دیئے رب دا قرآن پڑھ دیئے اے او زہرا ہے جنہیں پتران دودھ پلایا تو رب دا قرآن سنایا تو بیٹیاں نے بھی نزے دی نوک تے جا کے رب دا قرآن سنایا جنہوں لوکی بھی کہتے مجبور ہو گئے کتھوں دا وسدا کاری ہے تے دس کس نے قرآن پڑھائی ہی میں کوئی کاری نہیں پڑھ سکدا جی میں تو قرآن سنائے پتہ چلیا بی بی فاطمہ الزہرا نے پتران دودھ پلایا رب دا قرآن سنایا اللہ نے تاثیر انج دی رکھی ہے نیزے دی نوک تے جا کے پتر بھی قرآن سنا رہے ہیں بی بی فاطمہ الزہرا میری بہنوں جدوں بھی اذان ہوئے فوراً سارے کم چھڑ کے نماز واسطے پہلے کھڑی ہو جائے تو جدوں نماز واسطے کھڑی ہو جاندی ہے گھر دے کم فرشتے تے کر دینے سبحان اللہ اسی طرح نماز نال محبت کرو قرآن نال محبت کرو پھر اتنا ایمان والی میری بہنوں کون زہرا شبیر و شبر دی ابی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے گھر دے کمی زہرا رات سجدے کریندے گزر گئی کدی بھی رج کے نہ سمی زہرا کیسے کہوں یہ ذات چھوٹی ہے کیسے کہوں یہ بات چھوٹی ہے بی بی فاطمہ کا ایک سجدہ لمبا ہے مگر رات چھوٹی ہے مولا علی گھر وچ آئے فرمایا فاطمہ الزہرا جدو صلاۃ کے نماز پڑھ لی فرمایا زہرا اج میرا دل کردا ہے کوئی فرمائش کر کدی تو فرمائش نہیں کی تھی اج میرا دل چاہتا ہے تو فرمائش کرے میں فرمائش پوری کرنا چاہنا بی بی فاطمہ الزہرا فرما دیا نے کہ اے میرے سرتاج اگر فرمائش پوری کرنے چاہتے ہو تو بازار دے وچوں بس ایک انار ہی لے آؤ فرمائش کی تھی تو کیڑی فرمایا ایک انار لے آؤ حضرت علی ٹورے ٹورے بازار وچ آئے اتنے پیسے جیب دے اندر نہیں سی کہ زیادہ انار خرید سکدے صرف ایک انار دے پیسے سے انار خرید کے گھر وچ آ رہے نے لیکن راستے دے اندر سوالی نے سوال کیتا ہے اے مولا علی اللہ دے نام واسطے کچھ کھان واسطے چیز دے دے بڑے دن دا بھوکا پیاسا مولا علی سوچن لگ گئے اننے کی پیسے سی کہ زہرا دی فرمائش بھی پوری کرنی سی
اور انار بھی ایک ہے لیکن جدو سوچیا پھر فرمایا کہ اللہ دے نام دا انہیں خیرات منگیے تے سوالی نو خالی نہیں بھیجنا انار کڈ کے اللہ دی راہ تے دے چھڑے آئے گھر وچ مولا علی آئے چہرہ بڑا غمگین ہے چہرے تے غمگین دے آثار نظر آندے نے بی بی فاطمہ تو زہرا فرماندیاں نے اے میرے عطا کے سرتاج اور پریشان نہیں ہو وہ میں سمجھ گئی ہاں اے انار کھا لیندی مینوں خوشی بہتی نہیں ہونی سی جے اللہ دی راہ وچ تے آئے ہو مینوں خوشی زیادہ ہو رہی بھی حضور دی بیٹی ہے نا کہندی ہے جے میں کھا لیندی نا انی مینوں خوشی نہ ہوندی جے اللہ دی راہ چ دے آئے ہو مینوں بہتی خوشی ہو رہی ہے تھوڑی دیر بعد دروازے تے دستک ہوئی دروازہ بچے آئے مولا علی دروازے تے آئے فرمایا کون آیا ہے باہروں آواز آئی سلیمان فارسی آیا اللہ دے نبی نے اناراں دا تحفہ بھیجیا اللہ دے نبی نے تھوڑے گھر اناراں دا تحفہ بھیجیا ہے جو تو مولا علی نے گنتی کی تھی نا 9 انار سے توجہ کرنی ہے اللہ دی ذات تے کتنا یقین ہے مولا علی ہوں فرمایا 9 انار جدو گنتی کر کے کہن لگے میرے نہیں ہو سکدے اے تو بھول کے آیا اسے اگر میرے ہوندے تے 10 ہونے سی میں اللہ دی راہ تے 1 انار دے کے آیا سی جے میرے ہوندے تے 10 ہوندے سی 10 ہونے سی سلیمان فارسی نے اپنی جیب دے وچوں 10واں انار بھی کڈیا فرمایا میں صرف تینوں آزمان واسطے اے کیتے بے شک اللہ نے ایک دے بدن 10 انار واپس عطا فرمائے نے پتہ چلیا اللہ دی راہ تے مال دے نال خرچ کرن نال کمی نہیں بلکہ 10 گنا اللہ زیادہ عطا فرما دیندا ہے کیونکہ اگر 1 روپیہ خرچ کرو گے اون دے بدلے تو اللہ 10 روپے واپس عطا فرمائے گا حضرت سلیمان فارسی یاد رکھنا حضرت مولا علی نو اللہ دی ذات تے اتنا یقین اتنا بھروسہ سی سبحان اللہ اسی طرح نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دی دیوانیوں ایک مرتبہ حضرت رابعہ بصری دے گھر بھی مہمان آئے تو مہماناں نو ویکھ کے نوکرانی کہن لگی بی بی روٹی ایک کے مہمان 5 نے کی کرا آٹا بھی ختم ہے فرمایا 1 روٹی چک کے اللہ دی راہ تے خیرات کر کے نوکرانی بڑی حیران ہے لے بھئی مہمان گھر چ بیٹھے نے تے آٹا بھی ختم ہے روٹی ایک کے او بھی اللہ دی راہ تے باہر دے چھڈی لیکن تھوڑی دیر تو بعد دروازے تے دستک کوئی آواز آئی کہ رابعہ بصری میرے مالک نے 7 روٹیاں دا تحفہ بھیجیا ہے میرے مالک نے 7 روٹیاں دا تحفہ بھیجیا ہے یاد رکھنا میری بہنوں نکرانی نے دسیا تو بی بی کہندی نہیں اے بھول کے آیا اسی میرے گھر نہیں آیا اے کسی ہور دے گھر اندے مالک نے انو بھیجیا ہوے گا اے بھول کے میرے دروازے تے آ گئے بی بی نے انو واپس بھیج دیتا پھر دروازے تے دستک کوئی بی بی رابعہ بصری نے پوچھ دیاں نے کون آیا ہے باہروں آواز آئی اے رابعہ بصری میرے مالک نے تحفہ بھیجیا ہے اے تاکہ 5 روٹیاں دا تحفہ قبول فرما لو آپ نے فرمایا اے بھی بھول کے آیا ہوے گا اینو واپس بھیج دیو اے بھی اپنے دے مالک نے کسی ہور دے گھر بھیجیا ہوے گا تھوڑی دیر تو بعد پھر دروازے تے دستک ہوئی بی بی فرماندی جان قرآن پتہ کر کے آ کون آیا ہے باہروں آواز آئی اے رابعہ بصری میرے مالک نے تحفہ بھیجے ہے 10 روٹیاں قبول فرما لے فرمایا ہاں اے روٹیاں اپنیاں نے کیونکہ میں اللہ دی راہ تے 1 بھیجی سی اللہ نے 10 ہی بھیجنیاں سی مہماناں نو سنبھالیا گیا پتہ چلیا اتنا اللہ دی ذات تے یقین اور بھروسہ کر دے نے سبحان اللہ ایمان والی میری بہنوں اللہ دی ذات تے یقین ہو جائے پھر بڑے بڑے طوفان بڑے بڑے عطا کے طوفان بھی انسان دا کچھ نہیں بگاڑ سکدے کیونکہ حضرت نوح علیہ السلام دا زمانہ ہے اللہ رب العالمین نے فرمایا نوح علیہ السلام کی کہنا چاہنا ہے روک کے فرمایا اللہ میں 950 سال اپنی امت نو سمجھایا ہے انہاں نے میری ایک گل نہیں منی 950 سال دا عرصہ اپنی امت تبلیغ کر دے رہے لیکن فرمایا کہ اے میری گل ایک نہیں مندے اللہ فرمایا پھر نوح علیہ السلام پریشان نہ ہو جڑے تیری نہیں من دے نا تو میرا خاص پیغمبر ہے پریشان نہ ہو ایک کشتی تیار کر جڑا تیرا کلمہ پڑھنے والے ہو انہاں نو سوار کر لویں ایک عذاب آئے گا اور ہر ایک چیز ختم ہو جائے گی استغفر اللہ حضرت نوح علیہ السلام نے کشتی تیار فرمائی سارے اپنے کلمہ پڑھنے والے نو اعلان کر چھڑیا ایک مائی عطا کے ضعیف وڈیری آ گئے کہ دیے اللہ دے پیغمبر عطا کے میں بھی اللہ تیرا کلمہ پڑھنے والیاں اسے ایک خدا نو منن والیاں جدوں عذاب آنا شروع ہو جائے مینوں بھی کشتی تے سوار کر لویں فرمایا میں بھی تیرا کلمہ پڑھنی ہے اس خدا نو مندی ہاں اس اللہ دی ذات تے یقین کرنی ہے مینوں اپنی کشتی تے
بٹھا لیں جدو عذاب آئے گا. لیکن یاد رکھنا کشتی تیار ہو گئی, عذاب آنا شروع ہو گیا. حضرت نوح علیہ السلام نو مائی دا یاد بول گیا, جس مائی نے ذمہ لگایا سی کہ میں نو بھی کشتی تے سوار کر لینا. آپ نے اپنے کلمہ پڑھنے والے نو بٹھا لیا, مائی دا ذمہ بھول گیا. لیکن میری بہنوں 40 دن تک علماء کرام لکھ دینے کشتی پانی تے تیر دی رہ گئی. 40 دنوں تو بعد جدوں کشتی جدی پہاڑ دے نال رکی ہے, اللہ دے پیغمبر نو یاد آیا ربا اس مائی دا کی بنیا ہوے گا, اونے میرے ذمہ لگایا سی جدوں عذاب آوے مینوں بھی کشتی سوار کر لویں. ربا میں تے بھول گیا اس مائی دا کی بنیا ہوے گا. اللہ فرمایا نوح علیہ السلام فکر نہ کر ذرا, جنوں رب رکھے اونوں کوئی تکلیف نہیں دے سکدا ہے, اوندا کوئی بال دی ونگا نہیں کر سکدا ہے. میرے نوح علیہ السلام زمین تے اتر کے ویکھتے صحیح رب دے نظارے کیڑے نظر آ رہے نے. علماء کرام لکھ دے نے حضرت نوح علیہ السلام جدوں کشتی چوں باہر نکلے پوری دنیا حتیٰ کہ ہر ایک چیز ختم ہو چکی سی, اتھوں تک کر کے پوری دنیا تے اتنا کا پانی ہویا کہ ادو علماء کرام لکھتے ہیں کہ کعبے نو میں فرشتیاں نے آسمان تے اٹھا لیا سی. اس قدر ہر ایک چیز زمین تے ختم ہو چکی سی. لیکن یاد رکھنا اللہ دے پیغمبر فرماندے نے اس مائی دی جھونپڑی صحیح سلامت کھڑی سی, اس مائی دی جھونپڑی صحیح سلامت کھڑی ہے. سبحان اللہ. اللہ دے پیغمبر اندر تشریف لے گئے, دیکھیا کہ مائی نماز پئی ادا کر دیئے. پتہ چلے اللہ دی ذات جدو یقین ہو جائے بڑے بڑے طوفان بھی انسان دا بال ونگا نہیں کر سکدے. بھائی یقین کر کے دعاواں اپنی منگ دیئے, اللہ عذاب تو محفوظ کر لیں. بھائی نے جدو سلام پھیرے آئے دعاواں کر رہے, اللہ دے پیغمبر اندر داخل ہوئے, جھونپڑی دے اندر آئے, فرمایا اے اماں جان دعاواں کدیاں پئی منگنی ہے؟ کہندی اے دعاواں منگ رہیاں ربا جدو عذاب آوے سانو محفوظ کر لیں. فرمایا تینوں خبر نہیں ہوئی عذاب تے آ کے ختم ہو گئے, ہر ایک چیز ختم ہو گئی. مائی کہندی ہے سونیا مینوں کوئی خبر نہیں, میں تے رب نو مناندی رہی ہوں, میں تے صرف نماز پڑھ دی رہی ہاں تے رب نو منان دی رہی ہاں. فرمایا ہاں ایک کل محسوس کیتی ہے کہ میں نو سردی بڑی لگ رہی سی تھوڑی دیر پہلے, اتنی سردی لگی اگ جلان دی بھی بڑی کوشش کیتی, اگ بھی نہیں جل رہی سی. اللہ دے پیغمبر فرمایا اگ کیویں جلدی, پوری دنیا تے پانی پانی سی. اور اے مائی سردی تینوں تاں وجہ تو محسوس ہو رہی, کہندی ہے سونیا مینوں ہور کوئی پتہ نہیں چلیا, بس نمازاں پڑھ دی رہی رب نو منان دی رہی, بس رب نو منان دی رہی. اس واسطے میری بہنوں پتہ چلیا خدا دی ذات جدو یقین بھروسہ ہو جائے طوفان بھی انسان دا کچھ نہیں بگاڑ سکدے نے. اس مائی دی نماز دی برکت دے نال اللہ نے اتنے بڑے عذاب تو محفوظ فرما لے نماز دی برکت نال. اور جو نماز بغیر عذر تے قضا کر دین, علماء کرام لکھدے ہیں کہ 5 عذاب انہوں دنیا دے وچ دتے جاندے ہیں. استغفر اللہ. پہلا عذاب کیڑا ہے؟ بے نمازی واسطے ان دی عمر دی برکت اللہ ختم کر دے دے. استغفر اللہ. جو اپنی نماز دی پابندی نہیں کرے گا ان دی عمر دی برکت ختم کر دیتی جائے گی. دوسرا عذاب دنیا چ انہوں اے ملے گا کہ ان دی رزق دی برکت ختم ہو جائے گی. استغفر اللہ. تیسرا عذاب اے ہوے گا کہ ان دے چہرے دی روشنی چہرے دا نور ختم کر دیتا جائے گا. استغفر اللہ. سارے تیسرا عذاب دنیا دے اندر بے نمازی نو اے ملدا ہے ان دی چہرے دا نور ختم ہو جاندا ہے. میری بہنوں چوتھا عذاب اے ملدا ہے کہ دنیا تو جاندا ہے تو بھکھا اور پیاسا مردا ہے. استغفر اللہ. علماء کرام دے بھاویں 7 سمندراں دا پانی بھی پلاؤ گے نا بے نمازی دی پیاس نہیں بجھے گی. اور دنیا تو جائے گا نا پیاسا مرے گا. استغفر اللہ. ان دی بھوک پیاس سمندراں دا پانی پی کے بھی ختم نہیں ہوے گی. اور پنجواں عذاب ہے بے نمازی واسطے کہ اپنے بستر تے ایڑیاں رگڑ رگڑ کے مرے گا. استغفر اللہ. اودی موت بڑی سخت آوے گی, روح نکل دے وقت اس قدر تکلیف ہوے گی, ان دی موت دے وقت ایڑیاں رگڑ کے مرے گا. استغفر اللہ. اور اے 5 عذاب بے نمازی دے دنیا دے اندر ہے. یاد رکھنا جڑی آسانی دے نال نماز قضا کر دینے ہیں نا میری بہنوں اج عذر بنا لینے ہے سردی بڑی لگدی ہے نیند پوری نہیں ہوندی فجر ویلے کدوں اٹھیے کس ٹائم اٹھیے تے کیویں نماز پڑھیے. لیکن اے 5 عذاب بے نمازی نو دنیا دے اندر ملن گے. عمر دی برکت ختم, رزق دی برکت ختم, پاویں لکھاں روپے کما کے اگر شکر پڑھنے والا ہوے گا نماز پڑھنے والا ہوے گا اگر 1 لاکھ مل کے انہیں شکر پڑھے نمازاں دی پابندی کیتی اللہ برکت عطا فرمائے
گا. اگر بے نمازی ہے ہمیں کروڑ روپے بھی کما کے آ جائے لیکن پھر بھی ہوندی ہائے ہائے ختم نہیں ہوے گی کہ گھر چ پوری نہیں ہوندی, رزق دے اندر برکت نہیں ہوندی. اور یہ 5 عذاب دنیا دے اندر اور 3 عذاب قبر دے اندر. استغفر اللہ. قبر دے اندر پہلا عذاب کیڑا ہے کہ میری بہنوں یاد رکھنا, ان دی قبر دے اندر پہلا عذاب یہ دیتا جائے گا کہ ان دی بائیں پسلیاں دائیں پسلیاں دے اندر جکڑ دیتیاں جان گیا. استغفر اللہ. اس قدر عطا کہ عذاب ہوئے گا کہ اندیاں پسلیاں آپس دے اندر مکس کر دیتیاں جان گیا. اور دوسرا عذاب یہ ہوئے گا کہ اس دی قبر 70 فٹ زمین دے اندر دھس جائے گی. تیسرا عذاب مفسرین لکھ دینے کہ قبر دے اندر بے نمازی دا یہ تیسرا عذاب ہوئے گا کہ ان دی قبر بے نمازی دی آگ دے نال بھر دیتی جائے گی. استغفر اللہ. جنہ دی عادت نہیں تو انشاءاللہ آج تو لازمی عادت بنامنی شروع کر چھوڑو. اور قبرستان دے اندر کئی ایسے نوجوان موجود نے جنہاں نے کوشش سوچیا سی کہ کل تو نماز پڑھاں گے, موت دا کوئی پتہ نہیں. اس واسطے میری بہنوں آج انشاءاللہ جنہ دی نہیں عادت تو آج لازمی کوشش کر کے آج تو اپنی نماز پڑھنے دی 5 وقت نماز پڑھنے دی عادت بناؤ. 3 عذاب ایک قبر دے اندر مل سن. استغفر اللہ. 5 عذاب دنیا دے اندر, 3 عذاب قبر دے اندر اور 3 عذاب قیامت والے دن. استغفر اللہ. فرمایا کہ قیامت والے دن 3 عذاب کیڑے ہو سن. اندر نام اعمال بائیں ہاتھ دے اندر پکڑایا جائے گا. استغفر اللہ. اور یہ نشانی ہوے گی جڑے نیک ہون کے انہاں دے نام اعمال دائیں ہاتھ وچ ہوے گا تے جڑے جہنمی ہون کے انہاں دی یہ نشانی ہوے گی کہ انہاں دا نام اعمال بائیں ہاتھ وچ ہوے گا. اور علماء کرام لکھ دین کہ جڑا بے نمازی ہوے گا اوندا بھی نام اعمال بائیں ہاتھ وچ پکڑایا جائے گا. قیامت والے دن اے اوندا پہلا عذاب ہے. جدوں نام اعمال بائیں ہاتھ وچ آیا تو دوسرا عذاب یہ ہوے گا میری بہنوں کہ اللہ اوندا سختی دے نال حساب لوے گا. استغفر اللہ. جے دے نال اللہ سختی کرے او دے پلے ہور کی رہے گا. اللہ سختی دے نال او دا حساب کتاب لوے گا. اللہ غصے دے نال اون دے نال پیش آوے گا. اس واسطے میری بہنوں تیسرا عذاب علماء کرام لکھ دین کہ قیامت والے دن تیسرا عذاب انہوں اے ملے گا کہ او جہنم دے اندر جائے گا. استغفر اللہ. اس واسطے آج موقع ہے, اس واسطے آج موقع ہے میری بہنوں اپنی نماز دی پابندی کرو, اپنی قرآن پڑھنے دی عادت بناؤ. اگر درس قرآن ہم نے بھلایا نہ ہوتا, آج زمانے نے بھی ہمیں یہ وقت دکھایا نہ ہوتا. آج پریشانیاں ٹینشناں کرزے کیونکہ نماز قرآن تو اسا خود دور ہو گئے, اللہ دی عبادت تو اسا دور ہو گئے. لیکن بھاویں لکھ روپے کماؤ, زندگی چ عائش و آرام لے آؤ, قیمتی سوٹ لباس پاؤ, پر دل نو سکون نہیں ملے گا. اگر نماز قرآن دے نزدیک نہیں جاؤ گے تو دل نو سکون نہیں ملے گا. کیونکہ اللہ نے قرآن چ فرما چھڑے اذکر اللہ, انسان تمہارے دل کا سکون ہم نے اپنے ذکر میں رکھا ہوا ہے. یہ دلاں دا سکون اللہ دے ذکر دے اندر رام لیا ہو زندگی دے اندر, دل نو سکون نہیں ملے گا. کیونکہ اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ, اے انسان اپنے نفس کے لیے مطمئن ہونا چاہتا ہے تو پھر ارجعی الی ربک راضیۃ مرضیہ, اپنے اللہ کو راضی کرو دل سکون میں آ جائے گا. اللہ کو راضی کرو دل سکون میں رہے گا. اللہ کیسے راضی کرے؟ آخری سپارے میں اللہ نے ارشاد فرمایا فادخلی فی عبادی وادخلی جنتی, میرے بندے میری عبادت کرو میں تمہیں جنت عطا فرماؤں. میری عبادت کرو اور میں تجھے جنت عطا فرماؤں گا. اللہ عبادت کیسے کرے؟ فرمایا میری نماز سے محبت کر لو, میرے قرآن سے محبت کر لو. پھر ایسا بھی دن بناؤں گا 50,000 سال کے برابر وہ دن, لیکن تمہیں غم کرنے کی ضرورت نہیں. جو نماز سے محبت کر کے آئے گا, جو اللہ کے قرآن سے محبت کر کے آئے گا, تمہیں غم کرنے کی ضرورت نہیں ہوگی. پھر اس دن میں تمہیں عرش کا سایہ نصیب فرماؤں گا. یاد رکھنا میری بہنوں, حضرت موسیٰ نے فرمایا سی نا اللہ جوانی صرف بناندا تے بڑھاپا ہی نہ بناندا. اللہ صرف زندگی ہوندی تے موت نہ بناندا. اللہ صرف دولت ہوندی غریبی نہ بناندا. اللہ صرف صحت ہوندی اے بیماری نہ ہوندی تے کتنا ہی چنگا ہوندا. اللہ فرمایا جو میں جاندا وہ کوئی بھی نہیں جان سکتا ہے. اللہ فرمایا میرے موسیٰ کلیم اللہ اگر میں جوانی دیندا بڑھاپا نہ دیندا میرا بندہ میری عبادت کیویں کردا. اج ویکھیا ہوے گا جدوں جوانی گزاری عیاشی دے اندر بڑھاپے وچ مصلی اٹھایا, پر یاد رکھو اللہ فرمایا
فرمایا تاکہ مینوں جوان دی جدوں جوان توبہ کردا ہے مینوں بڑا ہی چنگا لگدا ہے اللہ اکبر جوانی دی عبادت اللہ نو سب تو زیادہ پسند ہے جدوں کوئی سایہ نہیں ملے گا اللہ اس دن جوان نو اپنے عرش دے سائے تھلے بلائے گا کیسے جوان نو جڑا جوانی وچ توبہ کر کے جائے گا یاد رکھنا اللہ فرمایا موسیٰ جے میں جوانی دیندا بڑھاپا نہ دیندا میری عبادت کینے کرنی سی اللہ فرمایا میرے موسیٰ اگر میں صرف صحت دیندا بیماری نہ دیندا تو مینوں یاد کینے کرنا سی اے میرے موسیٰ اگر میں صرف دولت دیندا غریبی نہ دیندا میرا شکر کینے پڑنا سی اے میرے موسیٰ اگر میں صرف زندگی دیندا موت نہ دیندا میرا دیدار کینے کرنا سی کیا فرمایا اگر میں صرف زندگی دیندا موت نہ دیندا تو میرا دیدار کس نے کرنا سی فرمایا جو میں جاندا موسیٰ تو نہیں جان سکدا ہے پتہ چلیا میری بہنوں جوان جدو جوانی اندر توبہ کردا ہے نا اللہ فرمائے قیامت دے دن کوئی سایہ نہیں ملے گا لیکن اس جوان نو آواز دیتی جائے گی اللہ اپنے عرش دے سائے تھلے بلائے گا جڑا جوانی دے اندر توبہ کرے گا دوسرا او خوش قسمت جڑا اگر کسی نو قرضہ دے دیتے کسی نو ضرورت ہے قرضہ تساں دے چھڑے ہے پھر انہیں واپس نہیں دیتا کوئی مجبوری دیتے ہیں تو سا انہوں قرضہ معاف کر دیتے ہیں قرضہ بخش دیتے ہیں تو اس نو بھی اللہ قیامت دن اپنے عرش دے سائے تھلے بٹھائے گا آؤ میری بہنوں یاد رکھنا جوانی دے اندر عبادت کرنا اللہ نو سب تو زیادہ پسند ہے اللہ نو سب تو زیادہ پسند ہے اس واسطے میری بہنوں یاد رکھنا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانی جدو انسان توبہ کردہ ہے نا اللہ فرماتا ہے میں عرش تے بیٹھ کے ایک چراغا روشن کرنا میرا بندہ میری طرف واپس لوٹ آیا ہے آپا نو کوئی قیمتی چیز ملے بڑے خوش ہونے ہیں اللہ بھی اس طرح خوشی مناندہ ہے کہ میرا بندہ میری طرف واپس لوٹ آیا ہے اس واسطے توبہ کر کے آج تو بعد انشاءاللہ نماز دی پابندی کرنے کی عادت بڑھانی اللہ سب نو توفیق نصیب فرمائے